رسولہ النبی الکریم الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ با آواز بلند پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا محبوب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا امام الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ رسول نانا بابا علی، رسول نانا بابا علی، اجے بھی پوچھنے حسین کی، رسول نانا بابا علی، اجے بھی پوچھنے حسین کی، حسین دی ماں نبی دی دھیے، اجے بھی پوچھنے حسین کی، مل کے پڑھیے، رسول نانا بابا علی، کون حسین؟ جڑا گودے رسول وچ پلیا ہوئے انہوں حسین آکھیا جاندا ہے۔ توجہ میرے نبی دے نال پیار فرمان والے او شاعر دا تخیل ہے، بڑے سونے انداز دے نال منظر کشی کردا ہے، آکھدا ہے رسول نانا بابا علی، اجے وی پوچھنے حسین، رسول نانا بابا علی، اجے بھی پوچھنے حسین کی، حسین دی ماں نبی دی دھیے، اجے بھی پوچھنے حسین کی، حسین گودے نبی اچ پلیا، اے تیسرا ہے امام جھلیا، حسین گودے نبی اچ پلیا، اے تیسرا امام ہے جھلیا، حسین پنج تن دا پنجواں جیے، اجے بھی پوچھنے حسین کی، حسین پنج تن دا پنجواں جیے، اجے بھی پوچھنے حسین کی، رسول نانا بابا علی، اجے بھی پوچھنے حسین کی۔ نہایت ہی واجب الاحترام
سامعین و حاضرین حضرات، اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد کروڑہا مرتبہ درود و سلام کا نذرانہ بارگاہ سید عالم نور مجسم شافی روز جزا مالک ارض و سرا آمنہ دلال مدینے دے تاجدار امت دے غمخار حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک مقدس بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد دعا گو ہاں خالق کائنات مالک ارض و سماوات تواڈی میری سب دی حاضری خالق اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تواڈے واسطے میرے واسطے دین دنیا قبر حشر دے وچ برکت اور نجات دا ذریعہ اور سبب بنائے۔ محترم حضرات، کئی جمعہ تو ذکر امام عالی مقام امام حسین علیہ السلام جاری و ساری ہے، اور آج بھی انشاءاللہ آپ دا ہی ذکر خیر کرن دی سعادت حاصل کرانگا۔ امام عالی مقام امام حسین پاک آپ نے کل کائنات نو دسیا ہے میریاں رگاں دے اندر محمد عربی دا خون ہے، اے گردنا کٹ تے سکدیاں مگر منافقاں دے اگے جھک نہیں سکدیاں۔ اے امام عالی مقام نے کربلا دے میدان دے اندر درس دیتا ہے۔ جتنے بھی میرے امام دے مقابلے دے وچ آئے اے سارے دے سارے منافقاں دا ٹولا ہا، اور منافقت کفر تو بھی زیادہ بڑا جرم ہے۔ ایک بندہ کافر ہے، سارے نو پتہ ہے بھی یہ بندہ کافر ہے۔ منافقت ایڈا بڑا گناہ ہے کہ بندہ سوکھا پہچانیا نہیں جا سکتا۔ منافق بندے دیاں نشانیاں رسول پاک نے دسیاں، اور جنہ دے وچ نشانیاں پائیاں جاندیاں ہون، کربلا دے میدان وچ مولا حسین دے سامنے آن والے وہ بھی منافقان، اور قیامت تک جڑا او رویہ اختیار کرے قیامت تک وہ منافق کہلاندے رہن گے۔ یاد رکھو، ایک کلمہ گوا یزید بھی کلمہ رسول دا پڑھدا، خولی بھی کلمہ رسول دا پڑھدا، لیکن اے دے باوجود اندر میل باقی رہا۔ اے میل دی نجاست منافقت دے وچ تبدیل ہوئی، اور انہوں نے امام عالی مقام امام حسین پاک دا سر انور نیزے دی نوک تے چڑھایا۔ ظلم و ستم دی انتہا پر میرے امام نے صبر دی انتہا کر کے وکھا چھوڑی۔ سر نیزے دی نوک تے قرآن سنا رہا ہے۔ اے پچھلے جمعے تے میں عرض کیتا، بازاراں دے وچ مولا حسین نے قرآن سنایا، پہاڑاں دے وچوں گزرن لگیاں، صحرا دے وچوں گزرن لگیاں، کربلا دے میدان وچوں ٹرن لگیاں، میرے امام نے قرآن سنایا۔ میرے امام نے دسیا ہے
قرآن نال بندہ محبت کردا ہوئے، قرآن نال بندہ پیار کردا ہوئے تے قرآن انہوں کسے بھی مقام تے تھڑکن نہیں دیتا۔ یہ ہے بات عام بندیاں واسطے۔ تے حسین تے ہوئے جس نے کربلا دے میدان وچ قرآن بچایا ہے۔ میرے امام دا رتبہ بڑا ہے، میرے امام دی شان بڑی ہے، تے نیزے دی نوک تے قرآن ایویں بھی نہیں پڑھیا جاندہ، کوئی گل ہوئے تے پھر ہی قرآن پڑھیندا ہے۔ اے ہر بندے دے وس دی بھی گل نہیں، ہو سکتا ہے قیامت تک پھر انج دا کوئی قاری قیامت تک نہ آوے، نہ ہو جا کوئی قرآن پڑھن والا آوے، نہ اس لہجے وچ پڑھن والا آوے، نہ اس انداز وچ قرآن پڑھن والا کوئی آوے۔ چونکہ اے مقام، اے عزت اور اے شان اور اے دولت کل کائنات چو ملی ہے تے لجپال حسین ابن علی نو نصیب ہوئی ہے۔ محترم حضرات، قافلہ چلدا چلدا شام دے شہر دے قریب پہنچے ہے۔ یزید نو پتہ لگا، خبر دیتی گئی بھی قافلہ شہر شام دے بالکل قریب آ گیا ہے۔ اس آکیا اس قافلے نو ٹھہرایا جائے۔ شام دے مین دروازے دے گیٹ دے سامنے قافلہ قیدیاں دا روک لیا گیا اور شام نو سجانا شروع کر دیتا گیا۔ شام دے بازار سجا دیتے گئے۔ شام دے قریب ہی بالکل ایک بستی ہے جہدے وچ خولی دا گھر ہے۔ جدو قافلہ اس جگہ تے رک گیا نا، خولی آکھیا ہوئے نا میں آج اپنے گھر چلا جانا، صبح پھر اس قافلے وچ آ کے شامل ہو جاواں گا۔ ادھی رات دا ٹائم ہو چکے ہے۔ خولی سر حسین لیا، لے کے اپنے گھر چلا گیا۔ امام علی مقام دا سر انور رکھن واسطے جگہ پہ تلاش کرے، بھئی کتھے رکھاں، کیڑی جات رکھاں۔ قصہ مختصر، او دے گھر دے وچ تندور لگا ہویا ہے۔ انہیں فیصلہ کیتا بھی سب تو زیادہ محفوظ جگہ ہی ہوئے، اس پاسے کسی دا دھیان بھی نہیں جاونا، اس پاسے کسی دا خیال بھی نہیں جاونا۔ اس ارادے اور اس نیت دے نال انہیں میرے امام دا سر انور تندور وچ رکھ کے تے اتو ڈھکن دے چھڑیا، اتو بند کر چھڑیا اور اندر جا کے داخل ہویا۔ بیوی اٹھی، اس آکھیا بڑے دنوں تو بعد آئے ہیں، خیر تہا اتنے دے کتھے لائے نہیں؟ آکھیا حکومت وقت دی کچھ باغیاں دے نال جنگ ہو پئی ہے، انہاں باغیاں نو قتل کرے دیاں ٹائم لگ گیا ہے، تے ہونے ہی ایسا وہ باغیاں دا قافلہ لے کے اپنے ہاں، تے میں اس واسطے آیا کہ جا کے اپنے بال بچیاں دی خیر و عافیت پوچھ لواں۔ اگلی گل نہ دسی بھئی میں کر کے کی آیا۔ اے دی جڑی بیوی آئی، اے تہجد گزار بھی آئی تے آل محمد دی وفادار بھی آئی۔ اچھی بولے آدھر اہل بیت اطہار دی وفادار بھی آئی، تہجد گزار بھی آئی اور نبی پاک دا اے دے دل وچ پیار بھی آئی۔ جدو تہجد دا ٹائم ہویا نا تے بی بی اٹھی ہے تے اٹھ کے وضو کرن واسطے اپنے کمرے چو باہر نکلی،
تے اچانک نگاہ پئی تندور والے پاسے تے ویکھیا بھی او دے وچوں نور دیاں شعاواں پیاں نکلدیاں، نور دیاں لائٹاں پیاں نکلدیاں تے دل وچ خیال کیتا بھی سمجھ لگیاں اگ تے میں بجھا چھڈی آ، اے شعاواں کھادیاں قریب آئی نا تے اتوں ڈکن اتاریا تے وچ کی ویکھیا ایک بہت بڑا محل ہے اور اس محل دے وچ میرے امام دا تکیہ لگا ہویا ہے تے خدام میرے امام دے چار چفیرے بہ کے میرے آقا دے حسن و جمال دا تذکرہ پہ فرما دے۔ اس غور کیتا اس آکھیا چہرہ تا ویکھیا ویکھیا نظر آندا ہے، واپس پلٹی آ کے خولی نو اٹھایا، انہوں آکھیا بدبختہ تو تا کیا آسا تا باغیاں دے نال جنگ کیتی ہے، اے جڑا سر تندور دے وچے اے کسے باغی دا تا نہیں، اے کسے مجرم دا نہیں، اے تے نبی دی آل دا شہزادہ مولا حسین لگدا ہے۔ اس آکھیا اس بغاوت کی تھی اس واسطے اسا انہوں قتل کر چھوڑیا ہے، مولا حسین بادشاہ دے نالے محبت رکھن والی آ، اس آکھیا تو اے مولا حسین نو قتل کیتا ہے، شہید کیتا ہی تے ظلم و ستم کیتا ہی، لہذا آج تو بعد میرا تیرا تعلق ختم، آج تو بعد میرا تیرا جوڑ کوئی نہیں۔ معلوم ہویا جس گھر وچ حسین مولا دا منکر رہندا ہوئے اس گھر نال ساڈا تعلق، سارے بولے آئے، جس خاندان وچ مولا حسین دا منکر رہندا ہوئے اس خاندان نال ساڈا تعلق کوئی نہیں۔ تے ایتھے ہن میں ایک مسئلے دی گل پیا کرنا، ہن شاہ رگ تے ہاتھ پیا رکھیندا، ذرا غور کرے آئے میرے نبی سے پیار کرنے والوں، او خولی دی بیوی ہے تے امام پاک دا سر خولی گھر لے کے آیا تے اس ویکھیا، اس ویکھیا کیا میں محب اہل بیت، تو قاتل اہل بیت، تو گستاخ اہل بیت، تیرا ساڈا جوڑ کوئی نہیں بندا، لہذا تو جان تیرا گھر جانے، میرا تیرے نال تعلق نہیں، اس واسطے کہ تیری طبیعت یزید والی ہے، میری طبیعت حسین مولا دی پیاری بہن سیدہ زینب والی ہے، تیرا ساڈا جوڑ کوئی نہیں بندا، جتے گستاخ رسول ہوئے او دے نال رشتہ داری منقطع کرنا ایک کنیز زہرا نے دسیا ہے، ایسے لوگوں نال تعلق نہیں، ساڈا رشتہ دار بھی رسول دا غلام ہے، ساڈے نال تعلق رکھن والا بھی رسول پاک دا غلام ہے۔ اللہ حق چاریا یا علی، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ یہ بی بی گھروں نکلی ہے، اس سارے بچیاں نے اٹھایا چلو جا کے اپنی ماں نو مناؤ، سارے بچے مگر دوڑے، اس آکھیا میرا تہاڈا رشتہ صرف رسول پاک دی وجہ تو ہے، تہاڈے پیو میرے پاک رسول دے پیارے نواسے نو قتل کیتا ہے، شہید کیتا ہے، لہذا میرا دے نال کوئی تعلق نہیں، کوئی واسطہ نہیں۔ بی بی گھروں نکلی ہے اور آندھی ہے کہ میں سدھی مدینے جانا ہے اور جا کے رسول پاک دی پاک بارگاہ تیری شکایت کرنی ہے۔ اگے تاریخ پھر خاموش ہے کہ وہ بی بی مدینے اپڑی یا نہ اپڑی، ادھر رات ختم ہوئی تے دوسرا دن شروع ہو گیا، 3 دن تک ایک قافلہ سادات پاک دا قافلہ انہوں شام دے مین دروازے دے اتے ٹھہرایا گیا اور ادھر پورے شام نو سجا دیتا گیا، پورے بازاروں نو سجا دیتا گیا۔ سجان تو بعد جڑا اس تو بھی وڈا ظلم انہاں ظالمہ نے کیتا، انہاں کیا سارے محلے والے چھتاں تے چڑھ جاؤ اور روڑے تے وٹیاں دے نال انہاں دا استقبال کیتا جائے۔ سنو میرے امام عالی مقام دا قافلہ شہدائے
ناموسے پیغمبر دا قافلہ جدو ٹریا نا تو استقبال انہاں شام والے نے کیویں کیتا میرے امام دا. یہ تے رب دی قدرت آ کہ پردے پامال نہیں ہوئے، پردے سلامت رہے، اور دربار یزید کے اندر میرے امام دا سر انور سارے تو پہلے پیش کیتا گیا. ایک تھال رکھیا ہوا ہے اور نور دیاں لائٹاں پہ نکل دیاں، نور دیاں شعاواں پہ نکل دیاں میرے امام دے سر انور چوں. ایک اس ظالم دے ہاتھ چھڑی ہے یزید دے ہاتھ، اور اس نے میرے مولا حسین بادشاہ دے لباں دے اتے اس چھڑی نو مارنا شروع کیتا. ایک عیسائی موجود ہے، عیسائی، اس آکھیا اے یزید اے سرکے دا، آکھیا حسین دا. اس آکھیا کون حسین؟ یہ باپ دا نام کی ہے؟ آکھیا علی. یہ ماں دا نام کی ہے؟ آکھیا فاطمہ. او عیسائی آکھن لگا پھر انج کیوں نہیں آندا کہ میں اپنے نبی دا دوترا شہید کروایا ہے. سن تیرے کردار دے نالوں تے پھر اسا چنگے ہاں. عیسائی آکھن لگا اسی چنگے ہاں، میرا باپ حضرت داؤد علیہ السلام دی نسل دے وچوں ہے. اس عیسائی آکھیا میرا باپ حضرت داؤد علیہ السلام دی نسل دے وچوں ہے تے میں حضرت عیسیٰ دا امتی ہاں، تے جتھوں ساڈے پیغمبر دی سواری گزر جاوے نا اسی اس جگہ دا بھی حیا کرنے ہاں. بلکہ اس ایک نشانی دے طور، ثبوت دے طور ایک اور گل بھی دسی. اس آکھیا ساڈے پیغمبر حضرت عیسیٰ روح اللہ آپ دی سواری دا پیر تے پیر دے نالے سم تے آپ نے ایک باری سم بنوایا تے وہ پہلا جڑا سم کٹیا نا وہ کٹیا ہویا سم اسا اج تبرک دے طور تے سنبھال کے رکھیا ہویا ہے. اچھی بولیا ہے ذرا. اس آکھیا اسی تبرک دے طور تے اج بھی وہ سنبھال کے رکھے ہویا ہے تے اسی اس دا حیا کرنے آئے کہ اے اس جسم دا حصہ ہے جس گدے دے اتے میرے پیغمبر نے سواری کیتی آئی. جناب عیسیٰ روح اللہ دا او گدا مبارک جے دے اتے آپ سواری فرما دے آن. تو میرے نبی دے نال پیار فرمانا لیا. اس عیسائیہ کیا پھر توڑے نالوں تے اسی چنگے ہاں، اسی تے اس جگہ دا حیا کرنے ہاں جتوں ساڈے نبی دی سواری دا گزر ہو جائے تے اے تے ہووے جڑا مہر نبوت دے اوتے سوار ہویا ہے، جڑا پشت پیغمبر دے اوتے سوار ہویا ہے، جڑا مہر نبوت تے اور زلف واللیل دے نال کھیلدا رہیا ہے. تساں اس حسین نو شہید کر کے آدے و باغی نو شہید کیتا ہے. میرے آقا دے نال پیار فرمانا لیو. گل اتھائی نہیں مکی. ایک بڑھڑی عمر دا صحابی بھی موجود آ دربار یزید. اس آکھیا کمینیاں اپنی چھڑی پیچھا ہٹا، اے جنہ لباں تے تو چھڑی پیا مارنا ہے نا میں اپنی اکھاں نال ڈٹھا ہے پاک رسول نو انہاں لباں دے اتے اپنے لب رکھ کے چم دیا ہویا. اس آکھیا یزید نے آکھیا اگر میں نو تیرے بڑھاپے دا خیال نہ ہوئے آنا تو جیڑی تو ہے بے ادبی کیتی ہے میں تینوں قتل کروا دینا ہاں. او نبی دا صحابی جلال چایا، جلال چاہ کے فرمان لگا اے یزید تینوں میرے بڑھاپے دا خیال ہے تو امام الانبیاء دے خون دا حیا نہیں آیا، تو میرا کی خیال کرنا ہے. بہرحال محترم حضرات پھر او پاک دامن بیبیاں بھی یزید دے سامنے پیش کیتیاں گئیاں اور یزید کمینہ بکواس کرن لگا، آکھن لگا میں جت گیا تے تساں ہر گئے ہو، اج میری فتح ہو گئی ہے، تسی ناکام ہو گئے ہو. اس ویلے سیدہ ثانیہ زہرا
مولا علی دے لہجے نال بولیاں. جڑا بندہ جاگدا بیٹھو ہوئے ایتھے بولے ذرا. بولن والی سیدہ ثانیہ زہرا ہائی پر آواز سیدہ زہرا دی نہ ہائی، آواز مولا علی دی ہا. رب نے یہ بھی گوارا نہیں کیتا کہ سیدہ ثانیہ زہرا دی آواز انہاں دے کناں تک جاوے، انہاں دے کناں تک جڑی آواز جاوے وہ مولا علی دا لبو لے جاوے. مولا کائنات دے لہجے دے اندر اج جدوں مولا علی دی بیٹی بولی ہے نا تے کربلا، جناب کربلا دا منظر تے پھر دمشق دا بازار تے پھر شام دا محل تے پھر دربار یزید اج لرز گیا، کم گیا اور کائنات ویکھ دیے پئی کہ بولن والی تے ثانیہ زہرا ہاں پر آواز سیدہ ثانی دی نہ آواز مولا علی دی ہاں. انج پیا لگدا ہاں جویں حیدر کرار با نفس نفیس اج خود میدان دے وچ آ گئے. سیدہ ثانیہ زہرا پاک نے ایسا خطبہ ارشاد فرمایا کہ سناٹا چھا گیا اور دربار یزید اچبان والے لوکاں دے سامنے سیدہ ثانیہ زہرا دا خطبہ اتنا مدلل خطبہ ہا کہ یزید نو اپنی پہ گئی ہو سکیا لگدا ہے کہ کام الٹ ہو جانا ہے. اس نے اظہار محبت دے اندر عورتاں نو بلایا اور آکھیا کہ غم حسین دے اندر اپنے آپ نو پٹو. پوری دلیل دے نال گل پیا کرنا، اے پٹنا تے ماتم کرنا یہ کہہ کروایا ہے. دربار یزید دا، یزید دے دربار دے وچ سب تو پہلے وال نوچن دا حکم کہہ دیتا یزید نے. پورے شام دے وچ 3 دن تک اس ماتم کروایا، 3 دن تک وہ پٹاندا رہا اور آکھیا امام زین العابدین نو اسا تواڈے نال آئے. کی آکھیا اسا تواڈے نال آئے. جتنے بھی احباب تسی بیٹھے ہو بالکل ٹھنڈے دماغ نال مسئلہ سننا ہے. جے تے اگر سیدہ زینب پاک نے کیتا ہے ماتم تے پھر آپا بھی کریے. بھئی گل مسئلے دیئے بھئی جے تے سیدہ زہرا پاک دی آل اولاد جناب امام زین العابدین آپ نے غم حسین اچ ماریاں اپنے آپ نو سگڑیاں تے پھر آپا بھی ماریے. جی اگر سیدہ ثانیہ زہرا آپ نے اپنے بال نوچن تے سینہ پیٹے ہے تے پھر آپا بھی کریے. تے جی اگر ایک کام حسینیہ نہیں کیتا تے پھر آج آپا کیوں کریے؟ اچھی بولے آئے بھائی گل میں پیا کرنا، ذمہ دار میں ہاں، گل میں پیا کرنا تے دلیل میں دینی ہے نا. تسی اچھی بولو ذرا سبحان اللہ. یزید 3 دن تک ماتم کروایا اپنے دربار دے اندر. 3 دن تک ہو سکیا کہ محبت حسین تسا کام کرو. اے کام محبت حسین دا نہیں. لجپال حسین نال پیار فرمانا لیا. تاریخ گواہی دیندی ہے کہ اس ویلے سیدہ ثانیہ زہرا نے فرمایا آپ ہی شہید کیتا ہی تے آپ ہی ماتم پیا کرنا ہے. تیرے تے خدا دی لعنت ہوئے، تیرے تے خدا دی لعنت ہوئے. اور یاد رکھو اے ماتم کرنا اے حسینیہ دا طریقہ نہیں. اے حسینیہ دا طریقہ سب تو پہلے ڈھول یزید وجوایا. آج اگر اسی ڈھول وجائیے تو کیا غم منا رہے ہیں؟ اس تا اپنی جیت دی خوشی چ وجایا اسا کیس کو وجائنے آئے. اے ڈھول سب تو پہلے یزید وجوایا ہے جدو مولا حسین پاک شہید ہو گئے. اچھا غم دے وچ نویں کپڑے پائے جاندے ہیں. سارے بولے آئے یار بندے دے گھر فوتگی ہو جاوے تے بندہ دکان تے جاندا ہے نواں سوٹ لیندا ہے مڑ جا کے درزی نو دیندا ہے انہوں آتا جلدی جلدی میں نو سی کے دے ساڑھے گھر فوتگی ہو گئی ہے. انج بندہ کریں دا بلکہ جی اگر وہ نویں کپڑے پائی ودا ہوئے نا
تے وہ لا چھوڑیندا ہے، پرانے کپڑے پہندا ہے بھی ساڈے گھر فوتگی ہو گئی ہے، میرا ابا فوت ہو گیا ہے، میری اماں فوت ہو گئی ہے، تے لہذا مینوں مناسب نہیں کہ میں نویں کپڑے پاواں، اج اسی نواں سوٹ سواویے 10 محرم نو تے پا کے غم حسین مناویے۔ بولو اے غم حسین نہیں، اے سارے تو پہلے کم کیتا تے دربار یزید نے کروایا، اے سارے کام اس کروائے۔ اگلا دن آ گیا جمعے دا، امام زین العابدین نے بلایا تے بلا کے آکھن لگا کہ جیڑا کچھ ہونا وہ تو ہو گیا، وہ تو واپس ہو نہیں سکتا، لہذا آپ صلح کر لویے، رسائی کر لویے، تے تسا جو بھی منگتے ہو نا میں دیون نو تیار ہاں، تے آپ رسائی کر لویے، صلح کر لویے۔ مولا حسین بادشاہ دا 13 سال دا کڑیل چڑھدی جوانی دا جوان امام زین العابدین پاک بولے اور فرمایا کمینیاں تیری ساڈی رسائی نہیں بندی، تیرے نال صلح نہیں ہو سکتی، تیرے نال رسائی نہیں ہو سکتی، کیونکہ تو فاسق ہے، تو فاجر ہے، تے اسی حق دے علم بردار بن کے نکلے آئے۔ اسی حق دے علم بردار بن کے نکلے آئے، لہذا تیرا ساڈا جوڑ بندا نہیں۔ اس آکھیا مڑ بھی اگر کسی شاید ہی تسی خواہش کرو تمنا کرو تے میں حاضر ہاں۔ آپ فرمایا اج جمعے دا دیہاڑا، اج کی دن نے جمعے دا، تے ان کر خطبہ جمعہ مینوں دیون دے۔ اس صلاح مشورہ کیتا سارے نال، تے اس آکھیا مشورہ کی تو نے بھئی کی اس کر لینا ہے تے خطبہ جمعہ دیون دیو۔ اس بعد آپ نے فرمایا ساڈے شہداء دے سر ساڈے حوالے کر دے، اور مینوں پردے دار بیبیاں واپس مدینہ تک پہنچاون دے۔ اے 3 گلاں میرے امام نے فرمائیاں۔ میرے آقا دے نال پیار کرن والےو، پہلی گل جمعہ دی آئی، نماز جمعہ دا خطبہ جمعہ دا ٹائم ہویا، شام دی مسجد بالکل کھچا کھچ بھری ہوئی ہے، فل مسجد ہے، میرے امام خطبہ پہ دین دین۔ امام زین العابدین جدوں شام دی جامعہ مسجد دے اندر مولا امام زین العابدین پاک آج اپنے نانے دے ممبر تے بیٹھے ہو سن، تے کیفیت کی ہو سی اس کنڈیشن نو یا امام زین العابدین جاندا ہے یا کربلا وچ گردن کٹان والا حسین ابن علی جاندا ہے۔ میرے امام زین العابدین خطبہ پہ دین دن اور مسجد کے اندر سناٹا چھایا ہویا ہے۔ میرے امام نے دسیا کہ سانو انہاں مدینے تو بلایا کیویں، مڑ کربلا دے وچ انہاں ساڈے نال مقابلہ کیتا کیویں، مڑ انہاں ساڈے نال کیڑا کیڑا ظلم کیتا، اور ساڈے شہداء دے سر نیزیاں تے کیویں چڑھائے، اج ایتھے کیویں لے کے آئے، تے ہن محب اہل بیت ہون دا دعویٰ کیویں پہ کریں دے۔ یہ میرے امام نے ساری گل تفصیل نہ دسی، تے جدوں تفصیل دسی نا اس ویلے شام دے لوکاں دے اتے وہ گل کھلی بھئی اسا تے ہور کوئی سن دے رہے ہیں، گل حقیقت اچ کچھ ہور آئی۔ تختہ الٹن لگا نا یزید دی حکومت دا، تے اس دے کول مؤذن بیٹھا ہا، ایسا کیا مؤذن نو جلدی کر، نماز دا ٹائم ہو گیا ہے، تے جلدی اذان شروع کر، جے اگر 5-7 منٹ امام زین العابدین اور تقریر چکی تھی تو اے عوام مینوں اتھائی پہ جاسی، انہا میری لیر اتھائی کر چھڑنی ہے، جلدی کر خطبہ دے۔ ادھو جناب وہ اذان شروع کی تھی، میرا امام چپ کر گیا، دروازے دے وچ کھڑو کے یزید نے اذان پڑھوائی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ جدو لفظ آیا نا محمد الرسول اللہ دا، میرے امام زین العابدین
ممبر تے بیٹھے ہویا فرمایا ہے مؤذن ذرا ٹھہر جا. مؤذن رک گیا. میرے امام نے یزید اللہ اپنا رخ کیتا. فرمایا یزید دس اذان وچ تیرے نانے دا نا ہے یا میرے نانے دا نا آیا ہے؟ بھئی جیڑا بندہ بول سکتا ہوئے وہ لازمی بولے. گنگے تے مجبوری ہے باقی ہر بندہ بولے. امام زین العابدین پاک نے فرمایا اے یزید دس تو چاہتا ہوں دین ختم ہو جائے شریعت مصطفیٰ ختم ہو جائے دس اذان وچ تیرے نانے دا نا ہے یا زین العابدین دے نانے دا نا آیا ہے؟ یزید چوپ نہ کہی آوے تے نہ کہی جاوے. میرے امام نے فرمایا قیامت تک سن تیرے تے لعنت وسدی راسی. اور جدوں بھی کسے مسجد اذان ہو سی ہر مسجد دے وچوں 5 دفعہ ساڈے نانے دا نام بلند ہو سی. اس واسطے کہ اسا اپنا خون دے کے نانے دی شریعت بچا چھوڑیے. قیامت دے دیارے تائیں تیرے تے لعنت وسنی ہے. اور امام الانبیاء دی حال تے قیامت دے دیارے تک لوکاں نے سلام پیش کر دیا. میرے امام نال پیار فرمانا لیا. لوکاں تے اس ویلے حقیقت ظاہر ہوئی کہ اصل معاملہ کی ہا. جمعہ پڑھی گیا. میرے امام زین العابدین پاک نے فرمایا کمینیاں مینوں پتہ ہا کہ تو یہ کام کوئی نہیں کرنا اور تو مینوں بندے علی صحیح طریقے نال وہ کام کرن بھی نہیں دیتا. میری اگلی شرط ہے کہ میرے بابے دے دشمن اور قاتل میرے حوالے کر. توجہ ہے میرے باپ دے قاتل میرے حوالے کر. اس کمینے نے اعلان کیتا کہیں کیتا ہے شہید مولا حسین نو. کوئی آکے شمر کیتا ہے شمر آکے میں اعلانت کیوں کھٹا. اے خولی کیتا ہے خولی آکے میں اعلانت کیوں کھٹا. اے فلانے کیتا ہے فلانے کیتا ہے فلانے کیتا ہے. ایک دوے دوتے مل چھڑے انہیں کوئی بندہ بھی اقرار کرن واسطے تیار نہ ہویا. آخر کار یزید آکھیا اے زین العابدین اے کام تا ہو نہیں سکتا چونکہ کوئی بندہ منن واسطے تیار ہی نہیں تے باقی اسی تواڈے قافلے نو واپس مدینے جاون دی اجازت پہ دینے ہاں. میرے امام نے فرمایا مینوں پہلو ہی پتا ہا کمینیاں تو اے بھی کام نہیں کرنا لیکن یاد رکھ اساں تاریخ لکھ چھڈیے جدوں بھی شابش دی واری آوے گی تے محمد دا گھرانہ سامنے آوے گا. جدوں لعنت دی واری آوے گی قیامت تک لعنت تیرے اوتے وسدی رہے گی. میرے امام دے نال پیار فرمانا لیو. پھر میرے امام دا ایک قافلہ نعمان بن بشیر اے نبی پاک دے نال محبت رکھن والا ہے. انہاں دی قیادت وچ تمام سر اسی طرح اگے اگے یزید نے سارے دے سارے سر واپس کیتے. امام زین العابدین 72 سر سن جڑے امام شام میں لے کے پھر واپس نکلے. چونکہ انہاں کمینیاں نے شہادتاں جدو ساریاں ہو گئی نا اس تو بعد سارے اجسام دے نالوں سارے دے سر مبارک علیحدہ کر کے سارے نو نیزے دی نوک تے چڑھایا ہوا. اور میرے امام علی مقام امام حسین پاک دا سر انور سارے تو اگو ہے. جدو شام شہر چوئے قافلہ باہر نکلیا نا تے نعمان بن بشیر اے میرے امام زین العابدین دے سامنے آیا اور اس آکے عرض کی تھی اے آقا میں نوکرہ آل محمد دا میں خادم آل محمد دا ارشاد فرماؤ جی میں تسی فرماسو قافلہ اسے طریقے نال جاسی. جس ویلے آپ نے دی محبت ویکھی نا تے سرکار امام زین العابدین پاک دی اکھاں بھر آئیاں اکھاں دے وچ اتھرو آ گئے. اور میرے امام نے فرمایا اے نعمان اگر تو ساڈے نال کوئی بھلائی کرنا چاہنا ہے نا تے چل پھر ایک باری دوبارہ پھر کربلا دے میدان لے چل. دوبارہ پھر کربلا دے میدان لے چل. محترم حضرات ایک قافلہ پھر دوبارہ میدان کربلا دے وچ آیا اور شہداء دے سر کربلا دے میدان وچ دوبارہ دفن کیتے گئے. اور دوسری روایت ہے
کہ امام پاک دا جڑا سر پاک آئی نا وہ واپس مدینہ شریف لے کے آئے اور جنت البقیع شریف دے اندر سیدہ زہرا پاک اور جناب امام حسن پاک انہاں دے قدمہ دے قریب امام عالی مقام دا سر پاک دفن کیتا گیا. 2 روایتاں زیادہ معتبر روایت کربلا دے میدان آ رہی ہے. تو میرے امام عالی مقام نے پھر 3 دن تک اتنے قیام کیتا. تو محترم حضرات ایک قربانی میرے امام عالی مقام دی اے رائے گاں تے ضائع نہیں جائے گی انشاءاللہ. وہ مشن جڑا میرے امام دا مشن آنا وہ قیامت تک انشاءاللہ آباد و شاد رہے گا. قیامت دے دیہاڑے تک انشاءاللہ اس مشن دی اتے حسین مولا دے منن والے چلتے رہن گے. اور یاد رکھو امام عالی مقام امام حسین علیہ السلام ایک ایسی عظیم ہستی دا نام ہے کہ جدو آپ دا نام آندا ہے نا تے حلالی خون جناب حرکت وچ آ جاندا ہے. پھر ایک قافلہ اتھوں چلیا ہے 3 دے رکن تو بعد پھر ایک قافلہ واپس مدینہ شریف راہ وچ مکہ بھی آیا ہے. لوگو تڑپ جاؤ گے جدو مکے چو ایک قافلہ نکلیا نا تے ایک تیز سواری سوار مدینہ شریف وچ گیا ہے. انہیں جا کے خبر دیتی کہ مولا حسین دا قافلہ واپس آ رہا ہے. اگلی گل نہ سنائی بھی آ کے انداز نل رہا ہے. تے خبر پہنچی ہے جناب سیدہ سغرا پاک تک. دیاں والے ہو جدو دھی نو خبر ہوئے نا میرا بابا آندا ہے پیا او دے پیر دے اتے زمین دے اتے او دے پیر نہیں لگ دے. جدو خبر اپڑی ہے نا جناب سیدہ سغرا سلام اللہ علیہا دے کول اج بابے حسین دا پلنگ پہ صاف کر دیئے تے تقدیر بار بار پہ دیئے نہیں سغرا جس بابل واسطے تو پہ پلنگ صاف کرنی ہے او تے کربلا دی ریت نو اپنا بستر بنا کے سام گیا ہے. کدی جناب امام علی اصغر دے جھولے نو پہ صاف کر دیئے کدی امام علی اکبر دی 4 پائی نو پہ صاف کر دیئے گھر دی صفائی ستھرائی دا خیال پہ کر دیئے. میرے نبی دے نال پیار کرنا لیا ایک قافلہ سدھا روضہ رسول تے اپڑے ہے. تے جدو نانا پاک دے روضے تے امام زین العابدین پاک اور جناب شہربانو پاک جناب سیدہ زینب پاک اور دیگر کنیزہ خادمہ نوکرانیاں ساریاں امام الانبیاء دے روضہ انور تے حاضر ہوئیاں تے سیدہ ثانیہ زہرا نے داستان سنائی نانا میں اپنا برا حسین دے آئیاں تیرا دین بچا آئیاں. نانا میں اپنے اونو محمد دے آئیاں تیری شریعت بچا آئیاں. نانا علی اصغر نو اپنے اکھاں دے سامنے تڑپدا ویکھ کے آئیاں تیری شریعت بچا آئیاں. میرے نبی دے نال پیار کرنا لیا ایک ایک دی داستان سیدہ ثانیہ زہرا نے سنائی. جدو داستان مکمل ہوئی روضہ رسول جو آواز آئی اے زینب پریشان نہ ہو جدو یہ قربانیاں ہو رہی ہیں سن تے جدو بھی کوئی شہید ہوندا سی استقبال واسطے بھی میں گیا موجود سا. اے زینب مبارک ہو بھی تو اپنا خاندان کٹوا کے نانے دا دین بچائیے. قیامت تک لوگ قرآن پڑھتے رہسن قیامت تک لوگ امام الانبیاء دی شریعت اتے عمل کرتے رہسن اور تانوں یاد بھی کرتے رہسن. جدو تک قرآن دا نا باقی رہے گا ادو تک تواڈیاں قربانیاں دا تذکرہ بھی ہوتا رہے گا. لوگو پھر میرے امام زین العابدین پاک اور آپ دا ایک قافلہ جدو گھر نو واپس پلٹے ہے نا تے سیدہ زینب سلام اللہ علیہا اج اپنے وڈے برا باپ دی پگ دے وارث دے بوئے تے بہن آئیے تے ویکھیا دروازے نو تالا لگا ہویا ہے. دروازے تے تالا. امام پاک امام حسن مجتبی
آپ دے دروازے نو تاڑا لگا ویکھیا تے بہن سیدہ زینب نے آواز دیتی، اے بھرا حسن، بہناں نو بڑے مان ہوندے براواں تے، بہن بوئے تے آئیے، دروازہ بندے، اگلا دروازہ ہا جناب امام حسین بادشاہ دا، او دروازہ بھی بند، جس بہن دے 18 برا ہومن تے 18 دے 18 دروازے بند ہومن، اس بہن دے دل دے اتے کی بیت رہی ہوئے گی۔ آخر لا دروازہ ہے جناب سیدہ زینب پاک دا، جدو آپ اپنے دروازے دے سامنے گئیں نا تے ویکھیا اندر قرآن دی پڑھیون دی آواز پئی آوے۔ جناب سیدہ زینب پاک نو اس ویلے کربلا والے کاری دی تلاوت یاد آئی۔ جدو امام زین العابدین پاک بھی یہ تلاوت سنی، خاندان نبوت دے چشم و چراغ اتھائیں بہ گئے، اندر قرآن دی تلاوت دی آوازے تے سیدہ زینب پاک دروازے دے وچ جا کے بہ گئیاں، قرآن پڑھیتا ہے پیا۔ اچانک آپ دی دھی دی نگاہ پئیے، ایک قرآن پڑھنے والی کوئی اور نہیں آئی، سیدہ زینب دیاں 2 دھیاں ہان جڑی اندر بہ کے قرآن پئیاں پڑھ دیاں۔ جدو ویکھیا نا اج ایک کیفیت سکی دھی پہچان نہیں سکی، دروازے تے آئیے تے آ کے آدھی سوالن کیشہ دی ضرورت ہے، مانگ کے منگنا چاہنی ہے۔ آپ نے فرمایا میں سوالن نہیں ہاں، میں مسافرہ ہاں، سوالن نہیں ہاں، مسافرہ ہاں۔ اتنی دیر آپ دے گھر والے بھی آ گئے جو کہ میدان کربلا دے وچ نہیں سن، تجارت دی غرض نال جدو میرے امام نے سفر شروع کیتا ہے ایک کسی اور ملک دے وچ تجارت دی غرض نال گئے ہوئے سن، تے آپ اس قافلے دے آن تو چند دن پہلے ہی آپ واپس پلٹے تے پتہ لگا بھی قافلہ کربلا دے میدان گیا ہوا ہے۔ وہ بھی پہچان نہ سکے تے پوچھ دن بی بی کیویں بیٹھی ہیں؟ آپ نے فرمایا اندر بچیاں قرآن پڑھیاں پڑھ دیاں، قرآن دی آواز آئیے، آواز بڑی سونی لگی ہے، اس واسطے رب دا قرآن سنن بہ گئیاں۔ مسافرہ ہاں، بی بی آکھن لگی، دھی اپنی ماں نو آکھن لگی، اماں پھر اندر آ جاؤ، تواڈے واسطے کھانے دا بندوبست کریے، پانی دا بندوبست کریے۔ تھکاوٹ دے آثار ویکھے، ایک دی پانی لے کے آئیے تے غسل پہ کروان دیئے، پانی دے پیش پہ کر دیئے، ہاتھ پیر پہ دھوان دیئے تے نال پوچھ دیئے، اماں اے دسو تواڈے بیٹے کتنے ہیں؟ اماں اے دسو تواڈے بیٹے کتنے ہیں؟ آپ فرمایا میرے بیٹے 2 ہیں۔ پھر سوال کیتا انہاں دیاں عمرہ کتنی ہیں؟ آکھیا ایک 8 سال دا ہے، دوسرا 11 سال دا ہے۔ حیران ہو کے آدھی اماں میری ماں دے بھی 2 پتر ہیں، ایک دی عمر 8 سال ہے، دوے دی عمر 11 سال ہے۔ اماں یہ دسو تواڈے ویر کتنے ہیں، برا کتنے ہیں؟ آپ نے فرمایا میرے 18 برا ہیں۔ بی بی بول کے حیران ہو کے آدھی عجیب گل ہے، تیرے بھی 18 برا ہیں تے میری ماں دے بھی 18 برا ہیں۔ تے غور نال ویکھیا نا تے بی بی آکھیا اے بیٹی تے میں نے سنجاتا کوئی نہیں۔ غور نال ویکھیا تے غش خا کے زمین تے ڈگی، اندروں وڈی تھی باہر نکلیے، پہچانیا اماں اے کی کیفیت ہے، اے کی کنڈیشن ہے کہ آج گھر دے افراد ہی نہیں پہچان رہے، ایک کی ہویا ہے؟ فرمایا اے بیٹی بس جو مالک دی رضا ہا، اسا اپنے مالک دی رضا واسطے اپنا برا حسین بھی دے کے آئیاں، غازی عباس بھی دے کے آئیاں، تواڈے 2 میں برا تے اپنے 2 میں پتر بھی اج رب دی رضا واسطے دے کے آئیاں، بدلے دے وچ نامے دا دین بچا آئیاں،
بس کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ بس میں اپنا سارا کچھ قربان کر آئیاں، اپنا سارا کچھ کٹوا آئیاں، بدلے دے اندر اسلام دے پرچم نو بلند کر آئیاں۔ لوگو اس اسلام دیاں گلاں سننیاں اج سوکھیاں، اج بیان کرنیاں سوکھیاں۔ اس ویلے جدو میرے امام انہاں ظالماں نال ٹکر لئی، بولنا اس ویلے اوکھا ہا۔ میرے امام نے کربلا دے میدان جو اس ویلے بھی قرآن پڑھیا ہے، شام دے بازار وچ بھی قرآن پڑھیا ہے، اور دسیا دنیا داراں نو اگر تساں قرآن دی آواز بند کرنا چاہندے ہو، یہ تہاڈی غلط فہمی ہے۔ قرآن دی آواز سے انشاءاللہ قیامت تک بلندی ہوندی رہے گی۔ اج اپنے گھراں دے وچ قرآن دی آواز نو بلند کرو۔ ضرورت اس بات دی، اسا قرآن ٹھپ کے رکھے ہوئے، غلاف چاڑ کے اسا رکھ چھڈن، 3-4 سال اسی کدی انہاں غلافاں نو دھوتا بھی نہیں، کدی صاف بھی نہیں کیتا۔ پڑھنا تے پھر دور دی گل ہے۔ آؤ قرآن نو قسمہ چاون واسطے نہ رکھو، قرآن نو سینے نال لاؤ، قرآن نو زبان نال پڑھو، قرآن نو قلب دے نال پڑھو، دل دے نال پڑھو۔ اے جس ویلے قرآن پڑھو گے، رب اپنے محبوب دے صدقے گھراں دے وچ برکتاں دا نزول فرما دے گا۔ اور انشاءاللہ اگلے جمعے تے دساں گا کہ پھر یزید دا بنیا کی، یزید دا پھر انجام کی ہویا، کیفر